ارشاد فرمایا ہمل جلسا لا یشقہ جلیسوہم، اے جڑیاں محفلان تسیں سجا کے بیٹھتے ہو اے محفلان بد بختانیاں نہیں ہوں دیاں بلکہ خوش بختانیاں ہوں دیاں، جڑے خوش بخت و آکھاں والا سبحان اللہ۔ میں نے بڑے سال ہو گئے تقریرہ کر دیا، 8-9 سال بعد میں توڑے پینڈے چاہیا، میں نے تو پینڈہ رستہ بھی کھول گیا سی، لیکن یہ گل ذہن وچ رکھنا میں ادوں تو لے کے اج تک کوئی بندہ ایسا نہیں ویکھیا جڑا سبحان اللہ کہیں دا مر گیا ہو۔ تے جے اے لفظ زبان تے ہن موت آ جائے تے دنوں چنگی موت بھی کوئی نہیں۔ اس واسطے ہوں فرد اول تو لے کے بچے چپ کر کے بہنا، تساں سبحان اللہ نہیں آخنا، تساں چیخیں مارنی ہیں، تساں نہیں بولنا۔ وڈے بندے اپنے گوڈے تے گوانڈی تے موڈے تو ہاتھ چکو تے بازو بلند کر کے سناؤ سبحان اللہ ماشاء اللہ۔ اے تساں ایک باری سبحان اللہ آخیے، علماء بیٹھے نے، میں نے جوڑے نو ہاتھ لا کے عرض کرنا چاہنا، میرے آقا دا فرمان ہے جڑا بندہ ایک باری سبحان اللہ کہے اللہ انہوں 90 نیکیاں عطا فرما دے اور 90 گناہ معاف فرما دیتا، 90 درجے بلند فرما دیتا، ایک بوٹا وہ نام کا جنت جلا دیتا۔ اے تساں مفت دیاں 90، نہ طاقت لگی ہے تہاڈی، نہ زور لگا ہے، نہ جناب اتھوں اٹھ کے اتھے گئے ہو، نہ کوئی چیز کھچنی پئی ہے، صرف زبان ہلی ہے تے تانوں 90 نیکیاں، 90 گناہ معاف تے 90 درجے بلند، ایک ایک بوٹا تہاڈے نام کا جنت چ لگ گیا۔ یہ تسان جاندی واری کہڑا مینوں دے دینا بھی شاہ جی تہاڈا زور لگا تسی لے جاؤ، ہیں یہ تہاڈا ہی رہنا نا، اس واسطے مل کے آکھو سارے سبحان اللہ۔ موڈ بناؤ اپنا تقریر سنن دا، توجہ میرے آقا۔